لله رب العالمين صلوات الصلاه والسلام على اشرف الانبياء والمرسلين سلام جڑا وقت ہو گیا جی میں اگلا خطبہ پڑھا بندے صاحب سے چھوڑ دیتا خطبہ قصیدہ بسم اللہ اباسی نہیں کوئی قصور نہیں اس لیے آ ونجن ساری رات جاگے بیٹھے ہمت ہے موجہ سائیں دا میرا دل ہی نے کہ میں تھوڑی تھکان ویکھ کے نہ پڑھا ان پڑھا بھائی ہوں تسا آئے ہو تو پہلی مجلس ہوندی پہ تو سن لے پہ میرا پروگرام یہ سلوات پڑھو بلند آواز جناب ٹھیک ہے پھر بھی تکلیف کرو بلند آواز جناب درود پڑھو علی علی ہے کوئی منے تا بھی علی علی کوئی نہ منے تا بھی علی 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 بادشاہ علی شہنشاہ علی نبی دا مشکل کشا اساں صرف منے اگلی گل اساں کوئی نہیں جاندے جو علی ہے کیا اساں صرف منے منوایا ساڈے کول پاک محمد ہے قصیدے تے بڑے بڑے ہیں جی میرا دل لائی پہ نو بجے پڑھسا رات نو بجے ٹائم ہی مینوں یہ حکم آئی لیکن یہ ہوں سویرے پانچ ہو گئے تے ہر کہیں دا اپنا مزاج تے سروں دے جے گیا لگ تے بات یالی یالی ہو گئی سر دے لگ گیا بات نیندرا یاد نہ رہ سک جڑے بندے سانو آتے دسو علی کیا ہے انہاں دے نال میں گل پہ کرنا کیا میں تو پوچھ دے کیا میں دسا وا کیا میں تو پوچھ دے کیا میں دسا وا کیا میں تو پوچھ دے کیا میں دسا وا کیا میں تو پوچھ دے کیا میں دسا وا کیا میں تو پوچھ دے کیا میں دسا وا کیا میں تو پوچھ دے کیا میں دسا وا کیا میں تو پوچھ دے کیا میں دسا وا کیا کیا سلمان فارسی نہیں سمجھ سکیا اسا کیڑی شایا کیا میں تو پوچھ گئے کیا میں دسا وا کیا میں تو پوچھ دے کیا میں دسا وا ہے کیا کیا علی دا مسجد علی دی تے کعبہ علی دا مقدم گاوا چل میں سناوا مقدم گاوا چل میں سناوا رتبہ علی دا اللہ دا سب کوئی تے اللہ علی دا متا کوئی سمجھے میں اپنے کولو کھلوتا کردا اے عظمت کھڑوتا دسے نہ نہیں میرا بھائی اپنے کولو نہیں میں اپنے کولو نہیں آکھ رہا کہ مینوں آکھے او یاد دیوا رہا فرمایا سب نے دو جگ دی رحمت میں دے بیرانو اے تکنا عبادت بسم اللہ جدرا جدرا پھر سنا بھائی فرمایا سب نے دو جگ دی رحمت میں دے بھیلا نو ہے تکنا عبادت اللہ اللہ دراز ہے واگ نماز اللہ دراز ہے واگ نماز ہے
ٹکڑا لے جا اللہ دا چہرہ ہے چہرہ علی دا ملنگا ایڈا وڈا شیر سنا ہوں آزائی شی بھول وندے اگر تو بڑھڑا کوئی نو علی علی بڑھڑے ہوں دے ہی نہیں ایڈا وڈا شیر سنا ہوں آتا تا نکے نکے شہر آئے نا نکے نکے ذاکر وڈے وڈے سائیے دے ذاکر ہیں وڈے وڈے شہر ہیں ایسے شہر گزرے ہیں جتنے تائیں نجف جو مہار نہ لگ گیا تھوڑا جا پچھو کے جگہ چھوڑ ہے تا انہاں دی ہمت جڑا ساری رات بیٹھن اے بھی ہمت ہے ہمت ہے بیٹھن پنے تھوڑا جے ان سینے دے اگوں نمبر دس آویں نہ تھوڑا جے دس دوں تو کہ سمبل وقت دی گل نہیں شہر ایسے گزرے جنہاں دی شہر تے مہر لگ دی آئی تے پھر اوپر دا نجف دی مہر لگ دی آئی جے میر انیس مرزا دبیر فجر نماز پڑھ کے بیٹھے انہوں سورج طلوع ہوا وچوں ایک شہنشاہ بولیا خورشید سر شام کہاں جاتا ہے تو ساری گلا جان دیو میں سارا نہیں پڑھنا کیونکہ میں بھی تو شیر پڑھنا ہے اسا سورائی نال کڑی گلا کی شیر سنا بھائی ہر روز بن کے جوش جو بھر دے بن کے نجف وچ سجدہ کر دے دیو دیو بڑی دن گیا یا علی پھر سنا بھائی ہر روز بن کے جوش جو بھر دے بن کے نجف وچ سرکار محمد مصطفیٰ معراج تو واپس آئے تے گلاں ساریا مولا علی دیا ہو گیا رہی جو لہجہ علی دا ہاتھ باہر آیا مندری علی دی عجیب گلاں او ساری انہاں سنیا نا میں ساری نہیں دسیندا بندے ہور دے ہور ہو ویندے میں نہیں ساری دسنی ہاں تے او سیب والی گل او جڑا اتھے آئی سیب مولا علی اتھے پاک رسول نو وکھے سیندی ہو آئی سیب گلاں جان دیو تو یہ گلاں جدو ہو گیا بندے حیران ہو گئے انہاں آکھیا یا رسول اللہ ساڈے دماغ پھٹ دین دسو تو صحیح علی ہے کیا اُدھے بھی علی اتھے بھی علی سمجھ نہیں آ رہی یہ وجہ کیا ہے تو پاک محمد نے کڑی گل کی دی بھائی فرشاد کر دے میں نے غلامی ارشاد کر دے او میری مہربانی حال تے تے میں ایو کچھ پڑھ سکدا فٹ ہوندا کوئی ٹائم تے میں تیرے نال مٹھا لانیا میں اگے بھائی نوید نو آکھیا بھائی تیرا سور عجیب ہے جس لئی پڑھ لیں تینو کچھ نہیں ہوندا مینو بھائی کچھ کچھ ہوندے میرے ٹائم ہوندے انہاں ٹائم تے میں کوئی پڑھائے تے وقت سبحان اللہ ہن اے ہن میں انج پڑھدا کروتا جویں پڑھیندا ہے اچھا سرکار محمد مصطفیٰ نے آقا علی علیہ السلام دا تعارف کیویں کرایا بھائی فرشاد کر دے میں غلامی ارشاد کر دے او بڑی مہربانی فرشاد کر دے میں غلامی ارشاد کر دے گل سچ گڈا نے میں تو چوانے گل سچ گڈا نے میں تو چوانے پردا علی دا پردے دے اندر ہے جلوا علی دا ایک سلوات پڑھ بلند آواز دے نال اے اللہ ہن کرم کمان والا ہے اللہ ہن کرم کمان والا ہے اللہ ہن کرم کمان والا ہے
असा अर्ज कीते असा अर्ज कीते जी दहशतगर्द असा शिया सुनिया नु मार के बॉर्डर टप वेंदे इन्हां दा के बंसी उदू जवाब आए जो बारवें का दौर उसी उसने वेखे किसे पासे जान दा नेरा लबेना मुकरनो शुक्र दा नेरा लबेना जी दे रहो जवाब किड़ा है भाई किसे पासे जान दा नेरा लबेना मुकरनो शुक्र दा नेरा लबेना फतवे जो लेना रे इमाम नायो ते या या। मैं ऐसा शेर पढ़ूंगा भावे तुसा सारी रात दे थके बच बल्कि दो दिहाड़े दे थके बदे स्पीकर होरवे नहीं हो गया ठीक है होरवे नहीं हो गया क्यों ठीक है फिट आ रही आवाज तवज्जो करनी है मेरे ख्याल मुताबिक होरवे होए उतू पक्का खांदा है उदू मच्छर खांदा है तवज्जो कर शेर एडा वड्डा पढ़ूंगा हां जड़ा सारा साल याद रहे असा साई अंदर अरी भेजे साई ये तो दसो इमाम जमाना दा दौर केड़ा सोहना होना है जड़िया कोड़िया बीमारियां हैं ये मौला दे दौर च होसन अगू जवाब मिलया नहीं वो दौर बड़ा सोहना होना है कैसा होना है आओ मैं दसा साई दी तरफो ये जवाब है वो दौर ऐसा होना है दुखा विच साईयां दी अमान होवेगी ओ मातमी दे हदों वध शान होवेगी ਵਾਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਆ ਯਾ ਅਲੀ ਯਾ ਅਲੀ ਯਾ ਅਲੀ ਯਾ ਅਲੀ ਦੁੱਖਾਂ ਵਿੱਚ ਸਾਇਆ ਦੇ ਆਮਾਨ ਹੋਵੇਗੇ ਮਾਤਮੇ ਦੇ ਹੱਦੋਂ ਵੱਡ ਸ਼ਾਨ ਹੋਵੇਗੇ ਹਰ ਪਾਸੇ ਹੱਕ ਦੇ ਐਲਾਨ ਹੋਣਗੇ ਸ਼ੀਆ ਵਾਲੀ ਕਾਬੇ ਦੀ ਅਜ਼ਾਨ ਹੋਵੇਗੀ ਹਰ ਪਾਸੇ ਹੱਕ ਦੇ ਐਲਾਨ ਹੋਣਗੇ ਆ ਸ਼ੀਆ ਵਾਲੀ फजर दा टाइम गया हो एक वेला मैं सैदा का याद है आदा पिया की ता फजर दे वक्त फजर दे वक्त सच्चे सैयद ओ नमाजी फजर।